قرآن اللہ دی کتاب ہے، خالق کائنات مالک کائنات دی کتاب ہے۔ سنیو ذرا زمانہ ہے حضرت امام محمد دا، حضرت امام محمد دا زمانہ ہے۔ ایک بندے نے منت منی ہے، مولا اگر تو میں نو بیٹی دے میں تے بیٹی جدو جوان ہو جاوے گی میں او دے جہیز دے اندر دنیا دی ہر چیز دیواں گا۔ جدو بیٹی پیدا ہو گئی جناب، بیٹی جوان ہو گئی ہے، ہن جناب حالات او نہیں رہے، غربت آ گئی ہے، تنگ دستی آ گئی ہے، تے او بندہ چل پیا حضرت امام محمد دے کول، کہن لگا اے امام محمد میں منت منی سی اگر اللہ میں نو بیٹی دے وے نا جدو جوان ہو جاوے تے میں اس بیٹی نو جہیز دے اندر کائنات دی ہر چیز دیواں گا۔ اس وقت حالات بڑے اچھے سن، اے امام محمد ہن میرے حالات صحیح نہیں رہے، ہن دسو میں کی کراں؟ حضرت امام محمد نے فرمایا تے میں بغل کرنا چاہواں گا دوستان محترم، دعا کریو اللہ کسے نو بھی بچی دا دکھ نہ دے وے۔ اے بچیاں دے دکھ جناب والا ڈاڈے نے، اے تساں پچھلے دن پڑھیا جناب سنیا، قاری صاحب نماز پڑھا رہے سن نماز تراویح دے اندر، لیکن بچی جناب ہاسپٹل دے اندر موجود ہے، بچی ہسپتال دے اندر موجود ہے، تراویح پڑھانے قاری صاحب دیاں ہچکیاں بن گئیاں نے۔ اے کیوں؟ بچی دا دکھ بڑا ڈاڈا دکھ ہے دوستان محترم۔ تے کچھ دن پہلے عنایت حسین بھٹی صاحب دی بچی بھی دنیا تو چلی گئی ہے۔ اللہ کرے اللہ وحدہ لا شریک کسے نو بھی بچی دا دکھ نہ دے وے، پاک پروردگار عالم ہر کسے دے بچی دی عزت نو محفوظ رکھے۔ لیکن سنیا جناب والا حضرت امام محمد دے کول آیا، کہندا ہے اے امام محمد دسو میں کی کراں؟ حالات میرے صحیح نہیں رہنے، میرے کول روپیہ تے پیسہ موجود نہیں ہے، میں اپنے بچی نو جہیز دے اندر میں منیا سی کائنات دی ہر چیز دیواں گا۔ حضرت امام محمد نے فرمایا آن لیا پریشان ہون دی ضرورت نہیں ہے۔ فرمایا حضور کی کراں؟ فرمایا قرآن تیرے کول موجود ہے نا، گھر دے اندر قرآن پیا ہویا ہے۔ جی حضور قرآن تے موجود ہے، قرآن پیا ہویا ہے۔ حضرت امام محمد نے فرمایا وہ قرآن اٹھا کے اپنے بچی نو دے دے، سمجھ جانا کہ تو کائنات دی ہر چیز اپنے بچی نو دے چھوڑی ہے۔ اللہ اکبر۔ سنیو میرے نبی نے فرمایا صحابہ خیرکم من تعلم القرآن وعلما، تو ہڈے وچوں بہتر ہووے جڑا قرآن پڑھے تے قرآن پڑھائے نا۔ آؤ سنیو جناب، ایک عورت ساری زندگی رب دا قرآن پڑھاندی رہی ہے، قرآن پڑھاندی رہی ساری زندگی، کدے بچیاں نو پڑھایا ہوئے گا الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین، کدے پڑھایا ہوئے گا اولئک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون، کدے پڑھایا ہوئے گا سیقول السفہاء من الناس، کدے پڑھایا ہوئے گا تلک الرسل فضلنا بعضهم علی بعض۔ انہاں بچیاں نو قرآن پڑھاندی رہی ہے ساری زندگی، جدو آخری وقت آیا دنیا تو جان دا وقت آیا، اس علاقے دے اندر جناب والا چور بھی موجود ہے۔ مائی دنیا تو پردہ فرما گئی ہے تے چور نے کیا جناب، اس مائی ساری زندگی قرآن پڑھاندی رہی ہے، انہاں دے گھر والیاں نے انہاں دے شاگرداں نے اس مائی نو بڑا اچھا کفن دتا ہوئے گا تے کیوں نہ جناب رات دا ٹائم ہوئے جنازہ بھی پڑھیا جناب، مائی دا جنازہ پڑھ کے قبر تے نشان بھی لایا ہے کہ رات نو آ کے جناب والا اس مائی دا کفن لے کے جاواں گا۔ لیکن سجنا موت دے اندر فرق ہے، کافر مر جائے تے مٹ جاندا ہے، مومن مر جائے تے اللہ دی بارگاہ دے اندر پہنچ جاندا ہے۔
جڑا قرآن پڑھے گا قرآن پڑھائے گا. مائی جدو دنیا تو چلی گئی ہے جناب جنازہ اس چور نے پڑھیا ہے تے رات دا پچھلا پیر ہویا تے آ گیا جناب کفن چوری کرن واسطے مٹی تے ہٹا رہے آئے. جدو پڑیاں ہٹائیاں کفن نو ہاتھ پایا تے اندروں مائی نے ہاتھ پکڑ لیا ہے. مائی کہندی ہے واہ مولا تیری شان تو قربان جاواں ایک جنتی دوسرے جنتی دا کفن اتار رہا ہے. اس نے کیا مائی قبر وچوں جیڑی آواز آ رہی سی کہندا ہے میں کیویں جنتیاں میں تے کفن چوراں میں کفن چوران واسطے آیا. اس واسطے کہندے جناب ساریاں قبراں لوکاں دیاں موجود نے لیکن ساریاں قبراں ایک جیسیاں نہیں نے. کئی قبراں ایسیاں نے جناب جیڑی پوری دنیا تے حکومت پیاں کر دیاں نے. ہائے ہائے جدو کفن نو ہاتھ پایا جناب کفن نو ہاتھ پایا تے مائی نے کیا ایک جنتی دوسرے جنتی دا کفن اتارے آئے. اس نے جناب کیا مائی میں تے کفن چوراں میں تے کفن چوران واسطے آیا واں میں کیویں جنتی ہو گیا واں. تساں تے ساری زندگی رب دا قرآن پڑھایا ہے ساری زندگی لوگاں نو قرآن پڑھایا تسی تے جنتی ہو میں کیویں جنتی ہو گیا. اس مائی نے کیا اے آنا لیا جدو میں مر کے قبر دے اندر پہنچیاں خالق کے کائنات نے فرمایا ہے اے مائی بول کی چاندی ہیں تے میں عرض کیتی ہے مولا جڑے بھی میرے جنازے دے اندر شامل ہیں مولا انہاں ساریاں نو بخش دے. اے کفن چور تو بھی جنازے دے اندر شامل سے جنہاں نے میرا جنازہ پڑھیا ہے رب نے انہاں ساریاں دی بخشش و مغفرت فرما چھوڑی ہے. تے میاں صاحب فرماندے نے کہ جے میں ویکھاں اپنے عملاں ولے تے کچھ نہیں میرے پلے تے جے ویکھاں مولا تیری رحمت ولے تے پھر بلے بلے بلے. لیکن آخری جناب والا بات پیش کرانگا دوستان محترم ہاتھ بن کے عرض کرانگا اسی چاندیاں ساڑا بچہ جناب والا انگریزی تعلیم حاصل کرے اسی چاندیاں ساڑا بچہ جناب والا سائنس پڑھ جائے اسی چاندیاں ساڑا بچہ اچھی نوکری دے اندر لگ جائے. اوہ سجنا ایک بچہ تے حافظ قرآن بھی بنا ٹانا ایک بچے نو حافظ قرآن بنا دے. اللہ دی قسم ہے جڑا سائنسدان تیرا بچہ پڑھ جائے گا ڈاکٹر بن جائے گا جدو تو دنیا تو چلے جاواں گا او بچہ کہے گا جناب جلدی کرو نا میرے ابے نو جناب قبر دے حوالے کرو میں اور بھی بڑے کم کرنے نے. لیکن جڑا حافظ قرآن ہوئے گا اللہ دی عزت و جلال دی قسم ہے او دنیا وچ بھی تیرا خیال کرے گا جدو دنیا تو چلا جائے گا رب دے مصطفیٰ دے مسلح تے کھلو کے جدو پڑھے گا نا رب دا قرآن بچہ دنیا